آفیشل سیکرٹ ایکٹ تے آرمی ایکٹ ترمیمی بل تے دستخط نہیں کیتے۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی نے کہیا کہ اللہ گواہ اے، میں آفیشل سیکرٹ ایکٹ تے آرمی ایکٹ ترمیمی بل تے دستخط نہیں کیتے۔ صدر عارف علوی نے اپنے بیان وچ کہیا کہ میں آفیشل سیکرٹ ایکٹ تے آرمی ایکٹ ترمیمی بل تے اتفاق نہیں کردا۔ میں اپنے عملے نوں کہیا سی کہ بل نوں بغیر دستخط کیتے واپس بھیج دیو۔ صدر پاکستان نے مزید کہیا کہ میں عملے توں کافی دفعہ تصدیق کیتی کہ بلز بغیر دستخط کیتے واپس بھیج دتے۔ مینوں اج معلوم ہویا کہ میرے عملے نے میری مرضی تے حکم نوں مجروح کیتا۔ اسد عمر نوں اسلام آباد توں گرفتار کر لیا گیا۔ گزشتہ روز سابق وزیر خارجہ شاہ محمود قریشی نوں وی اسلام آباد توں گرفتار کیتا گیا سی، جدکہ توشہ خانہ کیس وچ گرفتار چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان نوں وی سائفر گمشدگی کیس وچ گرفتار کیتا گیا۔ ذرائع دا دسنا اے کہ اج پی ٹی I رہنما اسد عمر نوں وی اسلام آباد توں گرفتار کر لیا گیا۔ اسد عمر نوں سائفر کیس وچ گرفتار کیتا گیا اے۔ سائفر گمشدگی کیس، شاہ محمود قریشی دا اک روزہ جسمانی ریمانڈ منظور۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ نے کل متعلقہ عدالت وچ پیش کرن دی ہدایت کر دتی۔ شاہ محمود قریشی نوں ڈیوٹی جج احتشام عالم دی عدالت وچ پیش کیتا گیا۔ شاہ محمود قریشی نے ریمانڈ دی سماعت نوں عدالت وچ ان کیمرا ڈکلیئر کیتا اے۔ ایف آئی اے دی جانب توں شاہ محمود قریشی دے جسمانی ریمانڈ دی استدعا کیتی گئی۔ شاہ محمود قریشی تے سائفر وچ موجود اطلاعات غیر مجاز افراد تک پہنچان دا الزام اے۔ سابق وزیر خارجہ نے خلاف آفیشل سیکرٹ ایکٹ دی دفعہ 5 تے 9 لگائی گئی اے۔ بھارت دی جانب توں پانی چھڈن توں بعد دریائے راوی تے ستلج دے مختلف مقامات تے سیلابی صورتحال پیدا ہو گئی۔ ہیڈ گنڈا سنگھ دے مقام تے اچے درجے دا سیلاب اے، جدکہ ہیڈ سلیمانکی تے ہیڈ اسلام دے مقام تے پانی دی سطح ودھن لگ گئی۔ بہاولپور دی دریائے بیلٹ تے اچے درجے دا سیلاب دا خطرہ اے، جس دے پیش نظر 19 ریلیف کیمپ مقرر کر دتے گئے۔ نال ہی 10,000 توں زائد افراد تے مال مویشی ریلیف کیمپاں وچ محفوظ مقامات تے منتقل کر دتا گیا۔ دریائے بیلٹ تے ملحقہ علاقیاں دے رہائشی محفوظ مقامات تے منتقل ہو رہے نیں، جدکہ چونیاں تے کنگن پور چوکی دے مقام تے دریائے ستلج دا حفاظتی بند ٹٹن دے نال پانی دیہات وچ داخل ہو گیا۔